میں تینوں آہندی پئی آں، اوتھے جا کے ساگ پٹیے۔ جے مالکاں ویکھ لیا تاں اپنے جنڈے ہی پٹ لیسن تے اگلے پھند کتھانے چ دیسن۔ تے مالک کیہڑے اوتھے کھلوتے ہن؟ اوہ مالک کوئی نہیں کھلوتے، آپاں جا کے چپ کر کے پٹ کے لاہ آنی آں۔ چل مڑ، توں نہ ہی ہٹنی تے چلنے آں، چل ٹر۔ مینوں شک پوندا مالک ہی کھڑا ہویا۔ او مالک پراں منہ کر کے کھلوتا، آپاں چل مڑ اگاں جلدی بھج۔ اگاں جلدی بھج۔ کھچ دی کھچ رکی نہیں، جلدی آہندی ساگ ہن پٹ اگاں جلدی، کوئی مالک آ جاسی، جلدی کر۔ اگاں پٹا نا۔ میں اوروں پروں ویہنی، کوئی مالک تے نہیں آندا پیا۔ توں اوروں پروں ویکھ تے میں کاہلا پٹ رہی آں۔ او جلدی کر، ساگ اگاں پٹ لا وچوں لبھ لُبھ کے، ساگ ہی اج تاں تھوڑا جیہا لبھدا پیا۔ اوئے اوروں پروں ویکھ تے سہی، اے کی آ؟ تینوں میں آکھیا ویکھ، کوئی مالک نہ آ جائے۔ جلدی کر، لبھ ساگ۔ میں ویہندی پئی آں، جلدی کر۔ ہالی تائیں آئیاں ہی نہیں، ویکھاں تاں سہی۔ آ بیٹھیاں ودیاں ہی دی دو جنیاں۔ دوئی بہن نوں پتہ نہیں لا کے آئی۔ توں آپدی بہن نوں کیوں نال لا کے آئی ہیں؟ او ساتھ لوا دے، چپ تاں کر کرڑی دے منہ والیا۔ دسنی۔ ہاں، دسنی آ۔ بس، بس، میں تینوں دسنی۔ ہور کوئی ہا کوئی نہیں، مینوں کلی نوں نکلن نہیں دیندے ہن، تاں میں اوہنوں نال لے کے آئی ہاں۔ اچھا۔ ہاں۔ اوہنوں نہیں نال لیاونا۔ نال نہیں۔ ہن میری دس، میرے نال شادی کدوں کرنی؟ توں آپدے ماں پیو نوں لے جا کھاں میرے ماں پیو دے بوہے تے، اتھے جا کے میرا رشتہ منگو نا۔ تے میرا ماں پیو آکھے نہ لگیا تے مڑ؟ تے تیرا ماں پیو آکھے نہ لگے تاں آپاں بھج جاساں۔ چلو ٹھیک ہو گیا، میں آپدے پیو نوں پچھساں۔ ٹھیک ہے، پچھ لویں۔ اوہنوں پہلے پچھ لویں نا، اس توں بعد مڑ جیہڑا کم کرنا اوہ آپاں کر لیساں۔ او کدے بڑی اے جانی، کوئی دو گلاں تاں کر لے کوئی پیار دیاں۔ میری بہن اتھے کھلوتی ہے، اس نے مینوں ویکھ لینا بھئی میں اتھے کوئی نہیں ہاں تے او دوسرا، تے میری بہن بڑی کتی ہے۔ اچھا۔ ہاں، اوہنے چل مڑ جا مڑ۔ اوہنے میری جنڈیاں پٹا چھڈنی ہے، میں جانی ہاں۔ چلو ٹھیک ہے، کوئی میں چکر چلائنا تیرے بارے، ہاں؟ چلو ٹھیک ہے۔ ٹھیک ہے، جا۔ ہاں، میری بہن ہی کوئی نہیں میرے کول کھڑی ہو، ہاں؟ لا کے کدے ہی وا۔ آ ویکھاں کوئی کھڑا، میں شک او دوا بندہ ہا کوئی، جیہڑا اوندا عاشق آ۔ میں ہن جاندی اینوں ویہنی آ لک لک کے، کی چالے کردی، ساگ دے بہانے کردی اے۔ او باجی وی آندی پئی، یا اللہ اج مینوں بچا لویں۔ اج میں تیرے نال چنگا نبڑساں، توں کیویں مینوں غلط فہمیاں چ پا کے ساگ دے بہانے کر کے لیاونی اے۔ ایتھے گندناں کوئی نہیں ہے بہن، میں تاں اگاں گئی ہاں گندناں ویکھن۔ تے جیہڑا او کھڑا ہا ایتھے، او کون ہا؟ او تے بوٹا ہا بہن، او بندہ نہیں۔ اچھا، او بندہ نہ ہی، اوندا ناں بوٹا ہا۔ نہیں، نہیں، سریاں دا بوٹا ہا، سریاں دا۔ سریاں دا بوٹا نہ، جیہڑا تیرا بیلی آہی، او بوٹا ہا۔ میں چل دسنی آں اماں نوں تے آپدے بھرا نوں۔ توں اینوں ساڈی عزت دا ذرا نہیں حیا رہیا۔ بے شرم آ گئی ہے۔ تیری بڑی چنگ چلدی ہے۔ بے عزت ہو کر سانوں کیتی کھڑی ہے گندیا۔ توں بڑی جھنڈی کھڑی ہے، تینوں خیال پہلے ہونا چاہیدا ہے ماں تے پیو دی عزت دا۔ میری بہن معاف کر چا، اماں مینوں بہوں مارسی۔ تینوں تو میں معاف کرنی ہے، چمکی نہ تینوں میں معاف کرنی۔ بڑی تیز بنی ہوئی، بڑی تیز بننی، بڑی تیز بننی۔ چل تیری اماں کو مینوں معاف کر چا۔ کو کرے نہیں، چل اگاں ٹر۔ نہ بھاؤ تے دسیں، بھاؤ بڑا مریندا، بھاؤ تے بڑا۔ معاف کر دے بہنا۔ توں کیتی تے آپے بھگتنی وی تے ہئی بہن میری آ۔ نہ کرے آ گندے کم تے نہ بھگتی بھگتے۔ اوئے بہنا، میں تیرے اگوں ہتھ جوڑی کھڑی آں۔ چل مڑ ہیٹھاں بہہ، تیرا کوئی سوچنا ہے۔ ایئں کر، میں گھرے گل نہ ہی دسنی آ۔ اور اوپر ویکھ لے کوئی سن نہ لوے۔ تینوں میں معافی دینی چا، او وی بہن کر کے۔ ایتھے کوئی وی نہیں ہے بہن، مینوں معاف کر دے۔ ویسے جیہڑی توں اے بٹھل دے منہ والی، چمچی دے منہ والی اے، سانوں گندیا کیتا نا پوری دنیا تے۔ ایہو جی بہن اللہ نہ ہی دے، چل تینوں معافی دے دینے۔ ہائے میری بہن جی چنگی، مینوں معاف کر چھڈے۔ ہاں چل، نہ ہی کرنی میں، نہ اماں نوں دسدی تے نہ بھاؤ نوں دسدی۔ ٹھیک ہے بہن، آ جا۔ چل۔ آئی توں ہتھ نہ لاویں، بڑی پیڑ ہوندی پئی۔ تے آپدی غلطی آپے جانی ہے۔ میں دس لینی آں جا کے نی ماں تے ایندے بھرا نوں، جیہڑا ساگ دے وچ چوری چوری آ کے یار نوں مل کے آئی آں نا۔ کم میں چغلی چکنا سی، جا کے چک دینی آں۔ اوئے بے غیرتا۔ اے ککی باندری آ کے۔ مینوں ککی باندری سدن توں پہلے میری گل سن۔ سنا، کی گل اے؟ مچھاں والیا۔ کی گل، سنا۔ تیریاں بھیناں اوتھے ساگ توڑن گئیاں نیں تے اپنے عاشقاں نوں ملدیاں پھردیاں نیں۔ آئی سمجھ؟ اچھا، عاشقاں نوں ملدیاں پھردیاں؟ ہاں، عاشقاں نوں۔ ہاں، بے غیرت، تسی اوہ ہتھ ساڈے تے چکدے ہو۔ اے میری، توں بدتمیزی کیتی کیوں آ کے میرے؟ میں بدتمیزی نہیں کیتی، جیہڑی گل سچ ہی اوہ دسی، عاشقاں نوں ملی جاندیاں۔ او ظہیر عباس دیاں بھیناں نیں، او ایہہ کم نہیں کر سکدیاں۔ اچھا، تے سانوں کی اے، ساڈی کولوں بھاویں اگاں ہی کوئی لے جاوے۔ نی بھینا، ہن بدلیں نا۔ میں تے بدلدی نہ ہی آ، جے کسے چغلی اپنی چا چھڈی، جے میں تیری گل تے لکا لئی گے۔ اگلیاں چغلی چائی تے مڑ میرا کی بنسی تے تیرا کی بنسی؟ دس، اے سوچ گل۔ کوئی وی نہیں چغلی چیندا، توں بس بدلیں نا۔ چل، اپنی ٹور اگاں۔ میں اج بڑی ٹینشن which بیٹھی گئی۔ پترا، تینوں 1.5 گھنٹہ پورا ہو گیا ساگ لویں۔ اماں، تے تسی پٹ کے کیوں نہیں آئیاں؟ اماں، اوتھے مالک کھڑا ہے، تو اس نہیں اگلے پٹن دتا، پچھیا وی ہے تو اس نہیں دتا سی۔ چلو ہن کی کر بچہ سکنے؟ نہیں پٹن دتا، گھر دا کم دھندا سارا، روٹی ٹک پیا تے تساں آ کے کرنا، نہیں پٹن دتا، تسی گھر آ جاؤ۔ چلو اماں، ہن تاں آ ہی گئیاں، ساڈی آج طبیعت نہیں صحیح ہے۔ السلام علیکم مائی، کی حال ہے؟ ٹھیک ہے، شکر ہے پت، توں سنا۔ انہاں دی گل سنی چھوری دی؟ سنی، آکھے ساگ پٹن گئیاں، اگوں مالک بیٹھا، ہٹ کے اسی گھر آ گئیاں۔ گھر کوئی نہیں آئی، انہاں کوں پچھ کتھے آئی، پچھ، پچھ۔ میں تاں نہیں دسنی آ۔